الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الأمي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك وأصحابك يا نبي الملاحم. واجب التکریم معزز و محترم حاضرین و سامعین، بالخصوص آج دی اس بزم دے روح رواں پیرزادہ سید شاہ شمس بخاری صاحب مدظلہ العالی، استاد محترم و استاذ الحفاظ جناب قاری احمد نواز چشتی صاحب، واجب التکریم مولانا محمد طاہر سلطانی صاحب، قابل قدر سید ابرار حسین شاہ بخاری صاحب، جناب سید توقیر احمد شاہ صاحب، نقیب محفل عزیزم مولانا طیب عزیز صاحب، ہر فرد جڑا حضور دی اس محفل دے وچ آیا وہ مقدر دا سکندر ہے. اس نو اللہ نے توفیق بخشی کہ بہت سارے لوگاں نالو وہ اس وجہ تو افضل ہے کہ کچھ نیند اندر، کچھ دنیاوی کما اندر، تے حضور نے انہاں چند لوگاں نو اپنے ذکر واسطے مختص فرما لیا. تے بہت بڑا اعزاز ہے. اس تے جتنا شکر ادا کیتا جائے، جتنا مالک دا احسان مند ہو گئی وہ گھٹ ہے. چونکہ میرا اے ہوم سٹیج ہے، میرا گھر بیربل شریف، آپ دے اندر رانا لہک سادہ اور عام آدمیاں. حضور دے ذکر دی اے عظمت ہے کہ میں چند انچ تو ہتھو بلند بیٹھا، وگرنہ میں کہ اور اے عظیم مسجد جیڑی اولیاء دی درسگاہ رہی ہے، اتھے نماز پڑھنا بھی سعادت ہے، گفتگو کرنا تے کجا ایک بہت بڑا منصب ہے. میں مبارکباد پیش کردہ قبلہ شاہ صاحبان نو کہ آپ نے اس بزم دا انعقاد کیتا. تے دوجا شکریہ اس گل تے کہ بیربل شریف آلیاں نے ادارہ معین الاسلام دے علماء تے اعتماد کیتا. میں تے علماء دا خادمہ کدی علماء دی صف وچ بھی نہ کھلوتا، ہمیشہ اپنی کوتا علمی دا اندازہ رہندا تے پیچھے ہو کے کھلونا. بہر طور ادارہ معین الاسلام دا اے فیض ہے کہ اتھے جڑا مجمع ہوندا وہ بھی عوام دا نہیں ہوندا، وہ بھی علماء دیاں گلاں سن سن کے ادھا عالم بن چکیا ہوندا. اور جڑا بیربل شریف ادارہ دے پڑھے ہوئے، یعنی میرے سامنے جڑے 5-7 چہرے ایسے بیٹھے جڑے درس نظامی دے ماشاءاللہ آخری سالاں چین، اور جڑا بندہ 7 سال درس نظامی پڑھ لیندا، 8 سال پورے نبی ہون تاں بھی وہ عالم ہے. لیکن انہاں خطباء نالو 1000 گنا ادارے دے طلباء اچھے نے جنہاں نے مکمل درس نظامی پڑھی ہے. چاہے وہ ویکھن دے وچ ایک سادہ جوان ہی ہیں، لیکن انہاں دا منبع علم زیادہ ہے. اور گل اے نہ سنو کہ کیڑا کیویں کر رہا، بلکہ اے ویکھو کہ کون کر رہا ہے.
یہ بہت ساری گل مشہور ہے کہ چنگی گل جتھوں سنو لے لینی چاہیے، لیکن اسلام دا اے مطمع نظر نہیں ہے کہ جیڑی گل جتھوں چنگی سنو لے لو۔ حضرت امام مسلم رحمۃ اللہ علیہ جنہاں نے بخاری شریف تو بعد پوری کائنات دی عظیم ترین کتاب مدون کی تھی، آپ نے مسلم شریف دے مقدمہ دے وچ لکھیا، آپ فرماندے ہیں الاسناد من الدین، کہ جیڑی گل اپناونی ہوندی نا اے اپناونا بھی دین دا حصہ ہوندی ہے۔ میں اگر آ کے آکھا کہ جناب اے کم واقعہ ہو گیا تے جناب شخصیت تے اعتبار کرسو، گل دی تصدیق اور حقیقی ہونا اے بعد دا مرحلہ ہے۔ پورے دا پورا اسلام او سنت تے کھلوتا ہویا۔ سن ابو جہل آکھیا کہ اللہ ایک ہون دے باوجود بھی کوئی نہ منیا، اللہ نو ویکھیا تے آج بھی کسے نہیں تے اس وقت بھی کسے نہ، اے منیا کیوں ہے؟ کیونکہ درمیان دے وچ سند مضبوط آ گئی، آقا علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آ گئی۔ آپ فرمایا اللہ ایک کے، آکھیا حضور ایک کے، آکھیا ادو لشکر پہ آندا حملہ کر چھوڑ سی، آکھیا حضور آندا پیا۔ جنت انہیں نہ گئے، جیڑے گئے وہ واپس آ کے دسن جوگے نہیں، وقت بھی آکھا حضور آپ فرمایا تے ہونی ہے۔ سند بڑا اہم مقام رکھ دیئے تے ہمیشہ دین دی گل اگر سنو تے صرف اس کولو نہیں جڑا درس نظامی دے 2 سال پڑھ کے درس چھوڑ گیا، سونی آواز دے سر تے شعر پڑھ لیندا تے او عالم ہے۔ آپ فرمایا نہیں فالاسناد من الدین فانظروا عمن تاخذون دینکم، دین لین لگیاں ویکھیا کرو کہ دین لیندے کہندے کولو پئے ہیں۔ گویا ثابت ہی ہویا کہ دین فقط کنہ دے چسکے دا نام نہیں ہے، خوش الہانی اور اشعار دے مترنم دا نام نہیں ہے۔ دین شخصیت تے اعتبار کردہ، اور قرآن مجید دا اے اسلوب ہے۔ قرآن مجید نے جڑا ارشاد فرمایا نا اہدنا الصراط المستقیم کی ہدایت منگو، ہن ہدایت قرآن مجید نے قرآن نو ہدایت نہیں آکھیا، فرمایا صراط الذین انعمت علیہم، انہاں بندیاں دا راہ سدھا راہ وے جنہ تے اللہ دا انعام ہویا۔ اے بندیاں آکھیا کہ بندیاں دے پیچھے ٹرے آئے، اے نہیں فرمایا کہ لفظاں دے پیچھے ٹرے آئے، اے بھی نہیں ارشاد فرمایا کہ ھذا مصحف کتاب ہدایت ھذا یکفی لہدایکم، کہ قرآن مجید کافی ہے تو اڈی ہدایت واسطے پڑھ دے ونجو تے عمل کر دے ونجو۔ فرمایا سکا قرآن پڑھ سو، ہو سکدا بھٹک ونجو، اگر دین پکا لینا چاہندے ہو تے وقت تساں دین تے عمل کرنے آلیاں دے پیچھے ٹرے آئے، خالی لفظ تو ان ہدایت نہیں دے سکن۔ پھر 4 طبقے ارشاد فرمائے کہ او نبی نے، او صدیق نے، او شہید نے، او صالح لوگ نے، نیک لوگ نے۔ چونکہ او اج دا موضوع نہیں ہے، اس واسطے اپنے موضوع دی طرف آنے ہیں کہ اج اسی محفل میلاد دی اس عظیم نشست دے اندر حاضر ہاں تے اے او کم ہے جڑا اللہ تعالیٰ نے بڑا پسند فرمایا۔ حضور دی نعت پڑھنا، حضور دی نعت سننا، میلاد دیاں محفلاں کرنا۔ رہی گل اعتراضات دی، تے اعتراضات دا کوئی فکر ہی کوئی نہیں، ازل تو ہیں ابد تک رانن۔ جے رب دی ذات تے اعتراض ہیں تے پھر دسو کائنات دی کیڑی شخصیت اعتراض تو بچ جائے گی؟ ٹھیک ہے، یہاں تومت سے پاکیزہ نہ مریم تھی نہ یوسف تھا، ایتھے تومت تو کوئی بھی پاکیزہ نہیں ہے۔ اسی اے ویکھنا کہ اسی اللہ تعالیٰ نو مندے کیڑے نظریے نال پئے ہاں تے حضور دی نعت کیڑے انداز دے وچ پڑھدے پئے ہاں، تے جیڑا فائدہ ہوندا میلاد دیاں محفلاں دا او کی ہوندا؟ کیونکہ آکھیا ویندا نا کہ جی اتنا خوبصورت مجمع بھی آ، لنگر دا اہتمام بھی آ، تے کتنا اچھا ہویا اگر کوئی مسئلے دی گل دس چھوڑی آ، کرنن بڑی چنگی لگ سی جی لوگن وضو کرنا نہیں ہوندا، وضو سمجھا چھوڑی آ، کتنا بھلا ہو ونجیا۔ اے اجے مٹھے جے جملے جڑے حضور دی محبت تو دور کر دین، انہاں چیزاں دا انکار ہرگز نہیں، لیکن آقا علیہ الصلوۃ والسلام دی محبت دا نعم البدل نہیں ہے۔ جو میں عرض کر رہا ہوں میں بڑی ذمہ داری نال عرض کر رہا ہوں کہ حضور دی محبت دا نعم البدل او ہرگز نہیں ہو سکدے۔ امام اسقلانی پڑھ لو، امام نبہانی اور امام زرقانی تریاں دا متفق قول ہے۔ آپ کو لو پوچھا گیا کہ اے میلاد دا فائدہ کی ہوندا؟ آپ فرمایا وَمِمَّا جُرِّبَ مِنْ خَوَّاسِهِ ان لہو عام فی ذالک العام، آپ نے فرمایا کہ جیڑا حضور دا میلاد منیندا
میں جیڑا تجربہ کیتا محدث ہے، کوئی مسجد دا امام تے خطیب نہیں ہے، جنہ دے پچھے محدثین دی کثیر جماعت ہاتھ بان کے کھلی ہے، انہاں آکھیا کہ جیڑا میلاد منا کے من فائدہ لدا او اے وے کہ جیڑا میلاد منائے اللہ تعالیٰ پورے سال اس نو فتنے تو محفوظ رکھ کے امن عطا فرما دیں دے۔ اگر ایک حضور دی محفل منایا پورا سال سکھی لگ ونجے تے اے سودا بہت فائدے دا ہے۔ وقت فرمایا کہ اس تے جھنڈیاں بھی لین دے ہو، اس تے لائٹنگ بھی ہوندی، اس دے نال کہ دائیں بیوہ دا او کھان دا اہتمام ہو جاوے، جوان بچیاں دا جہیز بان ونجیا۔ سنو اے گلاں اپنی جائی نے، میں عرض کیتا کہ حضور دی محبت جیڑی شے گھٹاوے اس نو یکسر مسترد کر دے۔ وہ آپ فرمایا کہ جیڑا ہوندا خرچہ من انفق درہمن، جیڑا بندہ 1 روپیہ خرچ کردا جعل اللہ تعالی سترن بینہ و بین النار او حجابا، اللہ تعالیٰ اس بندے تے جہنم دے درمیان ایک پردہ حائل فرما دیں دے، نہ جہنم اس تک آ سکتی نہ یہ جہنم تک جا سکتی۔ اللہ اکبر یا رسول اللہ، نقصار یا علی زندہ باد۔ اے میلاد دے فضائل نے اور اے روایت اگے جاری ہے، ایک طویل روایت ہے، چونکہ میں عرض کی تھی کہ اے او سٹیج نہیں کہ جتھے بندہ خطیب بن کے بوے، اتھے تے اولیاء دی مسند دا فیض لینے واسطے حاضر ہونے آسی۔ تے آپ نے اگے ارشاد اے فرمایا کہ اگر اللہ تعالیٰ جہنم تو بری فرماوے تے سبب کے ہوندا، کیونکہ کچھ لوگ خوش عقیدتی آکسن کہ میلاد منا کے فرض تو جان چھڑائی ویندن، اے نعت پڑھ کے تے سمجھ دیں جنتی ہو ویندیاں۔ کیوں؟ فرمایا کہ جعل مصطفیٰ لہو شافعا و مشفعا، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اس نعت دے صدقے نال او دی سفارش کرسن تے میرا مالک حضور دی او سفارش قبول فرمائے۔ اور پھر اس تو آگے فرمایا اخلف اللہ تعالی بکل درہم 10، 1 روپیہ خرچ کرنے دے بدلچ میرا مالک 10 روپیے دنیا اندر عطا فرما دے بے۔ تے ای میلاد دیا محافل بہت بڑا خزانہ ہے۔ حضور دیا نعتاں پڑھنا جس انداز وچ ہوئے جویں ہوئے، صحابہ اکرام نے جویں جویں نعتاں پڑھیاں، ایک پوری کتاب عہد حاضر دے وچ بھی مرتب ہوئی دلائل البرکات دے نعتوں، قرون اولا دے وچ مرتب ہوئی محمد بن سلیمان الجزولی، آپ نے پوری او دلائل الخیرات دے نعتوں لکھی۔ تے حضور دیا نعتاں حضور دے سامنے جڑیاں پڑھیاں گئیاں، 35 نعت خان حضور دے آئے جڑے آپ دے کول بہ کے نعتاں لکھ دے تے حضور نو سنین دے آئے۔ اگر او صرف نعتاں ہی پڑھ لئیے تے ایمان کلیئر ہو ویندا کہ حضور نو او کے سمجھ دیاں تے اج اسی کے سمجھ دیاں۔ بہر طور آقا علیہ الصلوۃ والسلام دی نعت خانی اے کسے بندے دی محتاج نہیں ہے، اے زمین مکان کوئی بھی شے اگر سمجھے کہ شاید میں حضور دا ذکر کرساں تے اے ذکر مستند ہے، اگر میں اے ذکر چھوڑ دے وہاں تے حضور دا ذکر کوئی نہیں کرے گا، اے واللہ ایک خیال باطل ہے۔ حضور دا ذکر ادن بھی قائم رہنا ہے جدوں اللہ تعالیٰ دا ذکر کرنے والی ذات بھی کائنات وچ موجود نہیں ہوئے۔ تے جڑے بہت زیادہ توحید تو متاثر ہیں انہاں اعتراض بھی کرنا کہ اوہو نعوذ باللہ اللہ تعالیٰ دی ذات تو وڈا ذکر حضور دا کر چھوڑے نے۔ اے اللہ تعالیٰ دی ذات تو ہرگز حضور دا ذکر وڈا نہیں کیتا۔ اے اس واسطے عرض کیتا ویندا کہ ہر ایک دا ذاکر مختلف ہوندا۔ اللہ تعالیٰ دا ذکر اسی کر دیاں، جمادات کر دیں، پتھر کر دیں، پودے پرندے شجر حجر کوثار پہاڑ پانی ندیاں دریا سمندر کائنات دی ہر چیز کر دی۔ تے فرمایا وَكُلُّ مَنْ عَلَيْهَا فان، میں رب میں سارا کچھ فنا کر دے سا۔ جدو سارا کچھ فنا ہو گیا تے زبان چپ ہو گئی، چاہے وہ انسان دی جانوران دی یا پودیاں دی، رب دا ذکر کرن والی کوئی شے باقی نہیں رہی۔ تے فرمایا کہ محبوب دا ذکر میں مٹن اس تو نہیں دینا کہ تہاڈے ذمے رکھے نہیں، میں رب خود اپنے محبوب دا ذاکر ہاں، میں خود ذکر کرساں۔ اور او مالک جس ٹائم ذکر کرسی وقت کائنات دی کوئی شے مٹا سکدی نہیں۔ تے جڑی ایت مبارکہ تلاوت کی تھی او دا سادہ جہا ترجمہ کر دیاں تے انشاءاللہ ترنم نال مولانا طاہر سلطانی صاحب جناب نو معزوز بھی کرسن، علمی گفتگو بھی فرمیسن۔ آقا علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والے اس کلام نے بہت سارے مسئلے حل کی تھے۔ ارشاد فرمایا
الا بذکر اللہ تطمئن القلوب، خبردار اللہ دا ذکر دلاں نو سکون عطا کردا. کی عطا کردا جی؟ سکون عطا کردا. اے علماء نو میں گزارش کرساں آپ سٹیج دی زینت بنو. مولانا عطا المصطفیٰ صاحب، مولانا عادل صاحب ساڑھے ادارے دے ابھرتے ہوئے ایک خطیب بڑا روشن نام نے، سرپرستی راسی، حوصلہ راسی. عرض کر ریاض کے اللہ دا ذکر دلاں نو کی عطا کردا جی؟ سکون عطا کردا. سارے ذرا بول سو کی عطا کردا؟ سکون عطا کردا. ہن اسی ہوئیے بے سکون، چاہے مسئلہ ہوئے معیشت دا، چاہے مسئلہ ہوئے گھر دا، کاروبار دا، کوئی بھی پریشانی ہے تے اسی اگر اللہ دا ذکر کریے تے مالک ساڑے دل نو سکون عطا فرماسا. او سکون اور ذکر چاہے حالت سجدہ چ ہوئے، چاہے او قولی ذکر قرآن مجید دی تلاوت ہوئے، یا کسی بھی صورت وچ ہوئے، اے کلمہ حسر بھی ہے تے الا حرف تنبیہ بھی ہے. ادا معنی اے بندا بھائی کائنات دے وچ سوائے حضور اور اللہ دے ذکر تو کوئی شے سکون دے ہی نہیں سکتی. معلوم ہویا کہ دولت دی آسودگی، برادری اور رشتہ داراں دی کثرت، محلے دے وچ عزت، او اچا شملہ تے وقار، عہدہ تے منصب، کوٹھی اور کار، کائنات دا جو بھی منصب ہوئے گا ایک وقت تے اکتاہٹ دا شکار کر دے گا. دل دی بے چینی کیفیت اتنی غالب آ ویسی کہ کائنات دی کوئی شے سکون نہیں دے گی. فرمایا جیڑی شے کدی بھی اکتاہٹ دا شکار نہیں ہون دیں دی، او میں مالک دا ذکر ہے. اچھا مالک دا ذکر ہے کہ فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون. قرآن مجید ساڑا ذکر ہے، اسی دے محافظاں. اللہ دا ذکر کرنا ہے تو قرآن مجید پڑھ دے رہو، اے اللہ دا ذکر ہوندہ ویسی. قرآن مجید اللہ دا ذکر بن گیا. قرآن مجید تو دوسری واری بات پوچھ دیا کہ اللہ دا ذکر ہور کے شہوے. فرمایا اقیم الصلاۃ لذکری، نماز قائم کرنی نے تے میرا ذکر ہے. ہن دو گلاں ہو گئیاں. پہلی گل تے اے وے کہ اللہ دا ذکر ہے قرآن، دوجی گل اے وے اللہ دا ذکر ہے نماز. دوویں چیزاں اللہ دا ذکر نے، دوویں سکون دا سبب نے. قرآن مجید نے ذکر دے بارے اور بھی بہت کچھ فرمایا. کہ فرمایا جی الذین یذکرون اللہ قیاما، اللہ دے بندے او ہیں جڑے اللہ دا ذکر کریں دن کھلو کے، وقعودا باندھ دن تے تاں بھی اللہ دا ذکر کر دن، وعلا جنوبہم او پہلو دے بل لیٹ دن تے تاں بھی اللہ دا ذکر کر رہے ہون دن. مومن او نے جڑے کھلون دن تاں بھی اللہ دا ذکر، باندھ دن تاں بھی اللہ دا ذکر، او لیٹ دن تے تاں بھی اللہ دا ذکر. وقت دوجی جائی ارشاد فرمایا. اے میں چونکہ قرآن مجید دی مسلسل آیات تلاوت کر رہے ہیں، دی وضاحت دا ٹائم نہیں، آپ اپنے حافظ وچ رکھ سو. شروع تو گل کہ اللہ دا ذکر ہے سکون، اسی ڈھونڈ دے ودیاں سکون. اللہ فرمایا قرآن ذکر، نماز ذکر تے ذکر او وے کھلو کی بھی کرو، بے کی بھی کرو، لیٹ کے بھی کرو. وقت فرمایا کہ ذکر او وے یسبحون، جیڑا اللہ دی تسبیح ایڈی کردا کہ دن رات دی تطبیق نہیں کردا. بالعشی والابکار، رات ہوندی تاں بھی ذکر، صبح ہوندا تاں بھی ذکر. یذکرون اللہ، اللہ نو یاد کریں دن، ذکرن کثیرا، بہت زیادہ. چار چیزاں ساڑھے سامنے آئیاں: اللہ دا ذکر سکون، قرآن ذکر، نماز ذکر، اور اے ذکر کھلو کے بھی، بے کے بھی، لیٹ کے بھی. اے ذکر راتی بھی تے دیاری بھی، اے ذکر کثرت نال بھی. اے ساری چیزاں اگر ویکھیے تے قرآن بھی ذکر تے نماز بھی ذکر. ایمان نال دسو حالت قیام تے کھلونا ذکر ہو گیا، عطیات بیٹھیاں اے بھی ذکر ہو گیا. لیکن اے لیٹ کے اے تے نماز دی کوئی کیفیت نہیں. گویا ذکر دی اے کیفیت نماز تو خارج ہو گئی. معلوم ہویا کہ کھلو کے اور بے کے نماز ہو سکتی، قرآن دی تلاوت ہو سکتی. اے لیٹ کے
اے نماز بھی نہیں ہے، اے آداب تلاوت بھی نہیں ہے۔ پتہ لگا کہ اللہ تعالیٰ نے ذکر فقط نماز نہیں رکھیا، فقط تلاوت قرآن نو نہیں رکھیا، اے ذکر کوئی ہو رہے جڑا پہلو دے بل لیٹ کے بھی اللہ تعالیٰ نو یاد کرنا ذکر بن ویندا ہے۔ اللہ اکبر۔ اچھا اس تو تھوڑا جا آگے ودھے ہیں۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ تساں کثرت نال ذکر کرو تے راتی بھی کرو تے دیاری بھی کرو۔ جے ذکر راتی بھی کرنا تے دیاری بھی کرنا تے اے بھی فرمایا کہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، میں نماز دے وقت رکھیں خاص انج پڑھ سکدے ہو تے پڑھو، جے تھوڑک کئی تے قضا کرنی نے تے او بھی زوال دے ٹائم وچ نہیں کرنی۔ پتہ لگا کہ اے نماز بھی ذکر ہے، لیکن او والی ڈگیائی نہیں ہے جیڑی قرآن مجید سان سمجھونا چاہندا۔ تے دوجی جائی وقت فرمایا رجال جنے او ہیں لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ، جڑے کم کار کریں دن، وائی بی جی کریں دن، حل پہ وہندے ہوں دن، دکاندار ہیں تے سودا پہ بیچ دے ہوں دن، لیکن لا تلہیہم غافل نہیں ہوں دے عن ذکر اللہ، اللہ دے ذکر تو بندہ سودا بازی پیا کردہ ہوئے، جانور پیا خریدہ ہوئے تے او قرآن مجید دی تلاوت بھی تے نہیں کر رہا، او نماز بھی نہیں پیا پڑھدا۔ قرآن مجید آدھا کہ چنگا جڑا ہوئے جڑا اے کام کریندہ پہ ہوئے تے تاں بھی اللہ دے ذکر تو غافل۔ اے ذکر ہے کیڑا جڑا کام کریندے بھی کرنا، راتی ستیاں بھی کرنا، جاگدیاں بھی کرنا، کھلو کے بھی، بے کے بھی، لیٹ کے بھی۔ قرآن مجید اور نماز اے ذکر دیاں حالتاں اور افضل حالتاں نے، لیکن اے ذکر کیڑا جیڑا سی لیٹ کے کرنا، جیڑا سی سین کے کرنا، جیڑا سی چل دیاں پھر دیاں کرنا، جیڑا کاروبار وچ کرنا، جیڑا محلے دے اندر کرنا، جیڑا سی اپنی زندگی دے اندر کرنا۔ تے اس ذکر دی سمجھ آن واسطے ڈھونڈنا پوسی صحابہ کرام دا بوا تے آپ کو لو پوچھیا کہ جناب ارشاد فرماؤ اے ذکر کس شے نو آکھیا ویندا؟ تے صحابہ کو لو پوچھئے تے صحابی بھی او جڑے حضرت عبداللہ بن عباس دے ڈائریکٹ شاگرد نے، نام حضرت مجاہد، روایت کرنے والے حضرت امام جلال الدین سیوطی نے آپ کو لو پوچھیا تساں دسو اللہ دا ذکر نماز ہے او لیٹ کے نہیں ہوندا، اللہ دا ذکر قرآن ہے او تجارت وچ نہیں ہوندا، او کیڑا ذکر ہے جیڑا اسی کریے نماز بھی ہووے، جیڑا ذکر کریے او قرآن بھی ہووے، ذکر کریے نیند بھی ہووے، ذکر کردے پہ ہووے تجارت بھی ہووے۔ آپ نے فرمایا سنو جیڑا ذکر اے اللہ نے دسیا ہے او نماز بھی ہو سی، او زکاة بھی ہو سی، او سجدے بھی ہو سن، لیکن جیڑا من حضور دی بارگاہ چو سمجھ آیا ہے او اے وے الذکر ہوا تذکرۃ جمال محمد و کمال محمد و صفات محمد۔ اگر اللہ دا ذکر کرنا چاہتے ہو تے محبوب دیا نعتاں پڑھو، رب اپنا ذکر بنا کے قبول فرمائے۔ آکھیا کہ اللہ دا ذکر حضور دی تعریف ہے۔ آکھیا اے لیٹیاں کیویں ہوندی، اے کاروبار کیتیاں کیویں ہوندی؟ فرمایا تو سا سنیا نہیں کہ ہتھ کار والے دل یار والے کدائیں بھی ہو وہ تیرے ذکر فکر نے میں گم رہا، یعنی کیفیات او من چھوڑا نہ کبھی ہم نے تیرے پیار کا دامن، کہتی رہی دنیا مجھے پتھر کا پجاری، سائے کی طرح ساتھ رہا تیرا تصور، تنہائی بھی ہم نے کبھی تنہا نہ گزاری۔ او ذکر جیڑا ستیاں بھی سون نہ دے وے، جاگیاں ایڈا بے چین کرے کہ محبوب دا چہرہ ویکھیو بغیر سکون نہ آوے۔ فرمایا او ذکر ہے جیڑا رب دا ذکر بن جائے گا۔ اور ایک کیفیات صحابہ دی ہیں، اے آج دی پیداوار نہیں ہے، اے چونکہ میلاد دے جواز دی لوڑ ہی کونی دسن دی، وگرنہ عرض کرا کہ اے کدن کدن تے کتھے کتھے ہویا۔ ایک صحابی آیا آقا علیہ السلام کو لادا حضور جٹ بہ کے لگا ونجا، فرمایا اجازت ہے۔ تھوڑا دور گیا وقت آ کے پوچھتے جٹ بہ کے حضور اجازت ہے ذرا گھر کام مان؟ فرمایا جی جا سکتے ہو۔ گھر تائیں گیا تے وقت آئے، او جس ٹائم 5-7 چکر لائے نا
تے آپ نے پوچھا امام بیکی نے روایت کیتا، امام احمد نے اپنی مسند وچ روایت کیتا اور کئی دیگر روایتاں چ حدیث موجود ہے۔ آپ نے پوچھا کہ وینداں وات آنداں اے آن وین دا مرحلہ کیویں جے کم ہے تے کم کر، جے ٹائم ہے تے بہو۔ آکھیا حضور کم بان نہیں دیندے تے جناب دی یاد گھر نہیں بان دیندی۔ آکھیا ہوندا کی یہی؟ آکھیا فلولا نظرت الی وجہک ظننت ان نفسی تخرج۔ حضور میں جدو تہاں نہ نوے دا خدا دی قسم لگدا انجے کہ میرا ساہ پیا گھٹیندا ہے۔ اے او ذکر دی کیفیت ہے جڑی صحابہ نو حاصل آئی۔ معلوم ہویا کہ اللہ دا ذکر حضور دی ذات اقدس ہے۔ اچھا ذکر دے معنی کئی ہیں، 17 معنی تے لسان العرب والے لکھن، تاج العروس اس تو زیادہ لکھن تے موجم الوسیط اس تو اگاں لگ گیا۔ اسی چونکہ کم علماء ایک دو معنی ڈھونڈ دیاں۔ ذکر دا معنی ہوندا نصیحت کرنا، تے فرمایا کہ محبوب میں تن گلیائی ناس سے اور نصیحت کرنے والا بنا کے، شاہد تے مبشر تے نذیر بنا کے۔ نصیحت معنی ہے تے تاں بھی حضور تو وڈی نصیحت کوئی نہیں۔ ذکر دا دوجا معنی ہے یاد کرونا، جنوں ویکھ کے کوئی گل یاد آ ونجے، تے حضور تو وڈا چہرہ کوئی نہیں جنوں ویکھ کے اللہ دی یاد آ ونجے۔ فرمایا کہ محبوب چونکہ لوگ من ویکھ نہ سکدے، میں تن اپنے تمام انوار دا مظہر اتم بنا کے گلیا، جیڑے ڈائریکٹ من نہیں ویکھ سکدے او تیرے چہرے دی زیارت کر دے ویسن میں رب دے جلوے انہاں دی نظر اندر سمان دے لگے جان۔ بے حد نے عجب کام کیا حد کر دی، گنجائش تنقید سبھی رد کر دی، خود تو پردے میں رہا خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر صلی اللہ علیہ وسلم۔ چونکہ ساڑی استطاعت نائی اس واسطے تے حضور آئے اور تاجدار گولڑا کی ارشاد فرمایا کہ اے صورت ہے بے صورت تھی، بے صورت ظاہر صورت تھی، بے رنگ جسے اس مورت تھی، وچ وحدت پھٹیاں جد گھڑیاں، اور دسے صورت را بے صورت دا، توبہ را کی این حقیقت دا۔ اے او چہرے جنوں ویکھ کے رب یاد آندا۔ پوچھیا کہ حضرت ابو بکر نے حضور آپ دی حقیقت کہوے، ویکھیے تے مدینے ٹر دے ہو، ویکھیے تے مکے ٹر دے ہو، جے چلن تے آؤ تے جبریل سدرہ تے رہ ویندا، نیڑے ہون تے آؤ تے کعبہ کا حسین ٹپ ویندے ہو۔ آپ فرماؤ ہے او کیڑی شے؟ فرمایا لا یعلم حقیقتی غیر ربی۔ اگر میں محمد نو سمجھنا چاہندی ہو تے میرے رب تو علاوہ کوئی میری حقیقت نو سمجھ ہی نہیں سکتا۔ فرمایا اے او ذکر ہے جیڑا تساں کرسو تے میں رب اپنا ذکر بنا لے سا۔ اچھا وہ توحید کتھے گئی جی؟ اگر حضور دا ذکر ہی سارا کچھ ہے، اے توحید دا خبت بالخصوص مخاطب میرے نوجوان نے جنہاں جی بہت زیادہ توحید سنائی سکھائی ویندی اور در رسالت تو ہٹایا ویندا۔ یہ آج دا مسئلہ نہیں، اقبال دے دور دے وچ بھی آپ نے فرمایا کہ مسلمان ہے توحید میں گرم جوش، مگر دل ابھی تک ہے زنار پوش، تمدن تصوف شریعت کلام بتانے عجم کے پجاری تمام، حقیقت خرافات میں کھو گئی، یہ امت روایات میں کھو گئی، لبھاتا ہے دل کو کلام خطیب، مگر لذت شوق سے بے نصیب، کلام اس کا منطق سے سلجھا ہوا، لغت کے بکھیڑوں میں الجھا ہوا، وہ صوفی کے تھا خدمت حق میں مرد، محبت کا پیکر حمیت میں فرد، عجم کے خیالات میں کھو گیا، یہ سالک مقامات میں کھو گیا، بجھی عشق کی آگ اندھیر ہے، مسلمان نہیں خاک کا ڈھیر ہے۔ فرمایا کہ اے توحید دا رگڑا تالیں دن، کیونکہ انہوں در رسالت دا نہیں پتا، اور در رسالت کیوے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، حدیث قدسی یہ روایت کرنے والے امام بہقی نے دیگر کتابہ دے وچ بھی آیا، فرمایا جعلت ایمانا بذکری معاکا، محبوب میں کلا اپنا ذکر قبول ہی نہ کرتا جتنا تائی میرے ذکر دے نال تیرا ذکر شامل نہیں ہوئے۔ اللہ اکبر یا رسول اللہ، حق شاہ یا علی۔ معلوم ہویا کہ حضور دی نات اللہ تعالیٰ دی صفت ہے، اور اللہ تعالیٰ دی کلی تعریف حضور دی صفت نہیں ہے۔
یہ بڑی کلیئر کٹ گل ہے. اور یہ گل اگر حضور دے گھرانے کو پوچھئے کہ آپ کے فرمان دے تو بھی یہ نظریہ ادھی اگر منطقی تطبیق کریے تو تطبیق اے وے کہ خالق دی جھلک مخلوق وچ ہوندی، مصور دی کاریگری تصویر وچ ہوندی، معمار دا فن ادھی تعمیر وچ نظر آندا. اگر تعریف کرسو دیوار دی بناؤن والا خوش، ادھی تعریف وچ آ گئی، تصویر سونی، تعریف ہوئی، مصور دی عظمت بیان ہو گئی. اگر مخلوق دی تعریف کی تھی، خالق دی تعریف از خود ہو گئی. فرمایا سنو میرے محبوب دی تعریف کرنا، میں مالک دی تعریف ہو ویسی، کیونکہ مالک دے جلوے اس محبوب دے وطن دے وچ نے، لیکن میری تعریف کر سو مخلوق دی جھلک خالق وچ نہیں ہوئے گی. فرمایا کہ حضور دی تعریف کرو گے، حضور دی بھی تعریف ہوئے گی، میں رب دی بھی تعریف ہوئے گی. اگر میں رب دی تعریف کر سو حضور دی تعریف نہیں ہوئے گی اور مالک تیری تعریف. فرمایا دس چکیا جعلت ایمانا ذکر کا معی، میں ذکر بھی او مندہ محبوب جیڑا تیرے نام دے نال رل کے میرا کیتا جائے گا. اے ناتا حضور دے قصیدے توحید ہے، کیونکہ حضور دی زندگی دا اور مقصد کے وے پیغمبر دا ذکر، تعلیمات پیغمبر دا ادراک ہوندہ. اور اس تو اگے ودیے جڑی عرض کر رہا حضرت امام جعفر الصادق رحمت اللہ تعالی علیہ سیدات گھرانے دے شہنشاہ پوچھے حضور تو ہن کے سمجھ آئی کہ اے حضور دا ذکر کے وے تے اللہ دا ذکر کے وے. فرمایا کہ میں جبریل دی زبانی سنیا. حدیث دیا کتاب بچاؤ تو کچھ روایتاں اجائیں بھی انہیں جبریل علیہ السلام تو انہیں ایک حدیث جبریل بڑی طویل ہے جس دے وچ ایمان، احسان، اسلام، قیامت نصاریاں دا ذکر ہے اور او اسلام دی بنیاد سمجھی ویندی. پوچھے حضور تو ان کے سنی ویا؟ آکھیا جڑا میں سنیا نا حضور دے گھر رہ کے، جیڑا میں اپنے ابو جی کو لو سنیا، حضرت امام زین اللہ عابدین کو لو سنیا، جیڑا حضرت امام حسنین کریمین کو لو سنیا، جیڑا انہوں نے اپنے والد حضرت علی المرتضیٰ کو لو سنیا، جیڑا انہوں نے اپنے نبی آقا علیہ السلام کو لو سنیا. جناب اتنی خوبصورت تے پاکیزہ لڑی تو ہن کے سمجھ آئی ذکر کیڑی شے دا نام ہے؟ فرمایا اسی اے سنیا رب ارشاد فرما رہا کہ جعلتو کا ذکر من ذکری من ذکرہ کا ذکرانی، پہلے آدھائی ذکر نال کرے سو تاں قبول ہو سی. اتنے مالک ارشاد فرمایا محبوب ہن معیجت نہیں ہے، ہن گواد نہیں ہے، ہن اینیجت ہے. ہن محبوب جیڑا صرف تیرا ذکر کرے گا اس نو میں اپنا ذکر سمجھ کے قبول فرما لے. من ذکرہ کا ذکرانی، جس نے محبوب تو آدھا ذکر کیتا میرا ذکر ہو گیا. جیڑا وڈا بھی فلسفی محدث تے مفکر ہوئے ادھی معکوس صورت نہیں بکھائے گا کہ کدائیں حضور نے فرمایا ہوئے کہ اللہ تعالیٰ ارشاد فرمایا کہ من ذاکرانی ذاکرہ کا، محبوب جس میرا ذکر کر لیا تیرا وچے ہی آ گیا. صرف ایک کوئی صورت ہے جس محبوب تیرا ذکر کیتا اس میرا ذکر کر لیا. مالک انج کیوں؟ فرمایا میں اپنا ذکر بھی تاں مننا گا جی حضور دے آنکھے تے کریں گا، جی حضور دا ذکر کر سے تے میں اپنا ذکر بناواں گا. ادروائز کائنات دے تمام ذاکرین جتنے بھی موحد نے اگر در رسالت تو مفرور نے، خدا دی قسم نہ انہاں دا ذکر قبول ہوئے گا نہ انہاں دی عبادت قبول ہوئے گی. صحابہ اکرام دی عہد وچ اس دی ہزار ہا مثالاں کہ جتے اے دسیا آپ نے کہ جڑے صرف توحید دے آئے. قرآن مجید جدو خود ارشاد فرما دیتا یضل بھی کثیرن ویہدی بھی کثیرا، کہ بہت سارے ایسے ہیں جڑے قرآن پڑھ کے گمراہ ہو ویسن تے کہران قرآن فائدہ دے سی. اگر کوئی قرآن پڑھ کے بھی گمراہ ہوندہ تو کائنات دی اور کوئی کتاب اس نے ہدایت نہیں دے سکے گی. پوچھا کہ قرآن بھی گمراہ کردہ؟ کیا قرآن آیا اس واسطے نہیں، لیکن بھانڈا گندہ ہوئے دودھ بھی پیسو تے او بھی زہر بن ویسی. حضور کے مطلب فرمایا جیڑا دل میرے بغض نال بھرے ہوئے ہو سی اگر قرآن بھی پڑھو گے تو خدا دی قسم ہے او قرآن فائدہ نہیں عطا فرمائے. اچھا اس ایت مبارکہ دا دوسرا حصہ تلاوت کر دیا. الا بذکر اللہ تطمئن القلوب، کہ ذکر او وے جیڑا دلانو سکون دیندا.
دل ٹھڈے ہوندے اکھاں ٹھڈیاں ہوندیاں بندہ مطمئن ہوندا اچھا اللہ تعالیٰ دا ذکر دلاں نو سکون دیندا بجا قرآن مجید تو ہدایت لینے قرآن مجید ارشاد فرماندا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم جس ٹائم مومن اللہ دا ذکر کر دیں تے دل ڈر ویندے اگر تطبیق کریے تے اطمینان خوشی دی کیفیت دنائے دل دا مطمئن ہونا انسان دے سکون دی علامت ہے او دا متضاد ڈر فرمایا کہ جڑے ایمان آلن او اللہ دا ذکر کرن تے دل ڈر ویندن ذکر دیا دو تعریفاں صرف دو کئی تعریفات ہیں ایک ذکر نو قرآن آکیا ایک ذکر نو نماز آکیا جڑے قرآن مجید تلاوت کر دیں او عمر جس انداز دے وچ آئے چاند آیتاں سن کے ڈر گئے کتنے صحابہ نے قرآن مجید دی تلاوت کر دیں اللہ تعالیٰ دی خشیت اتنی تاری ہوندی کہ او اتھے روندے روندے بے ہوش ہو بیندیں بجا طور تے مالک تیرا کلام تلاوت کریے دل تے تیری حیبت تاری ہوندی تیرا جلال تاری ہوندا لیکن تیرا دعویٰ ہے میرا ذکر کر سو گویا قرآن پڑھ سو تو آڈے دلانوں سکون ملنے گا مالک دل پریشان ہو گئے نے القاریہ ملقاریہ پڑھیا قیامت دے مناظر پڑھے اذا زلزلت الارض زلزالہا پڑھیا الہاکم التکاثر پڑھیا او سورہ واقعہ دے الفاظ پڑھے مالک تیرا جلال بیک کے دل کمدہ پیائے سکون کتے وے فرمایا میری جلالت تو ہن ڈرائے گی تو آڈے دل تے حیبت پیدا کرے گی مالک ٹھنڈ کتے پاؤسی اطمینان کس سے آؤسی فرمایا قرآن مجید دی جتھے جتھے بھی ودہا فرمایا تو آڈے سکون دا سامان فرما دیتا ہے علم نشرح آکے سکون دیتا ہے یاسین تے طاہا آکیا فرمایا میری جلالت جدوں بھی غالب آؤسی حضور دا تعلق تو ہاڑی امیدہ دا سبب بنے گا قیامت دے مشکل مراحل دے وچ نکلن دا سبب حضور نو جدو قرآن وچ پڑھو گے تے اے سکون عطا کرے گا میرا نام جلالہ تعالی حضور دے صدقے تو بغیر دلان دا سکون بھی ممکن نہیں ہوئے اچھا جی دوسری کیفیت اقیم الصلاۃ لذکری نماز اللہ دا ذکر کتنی حیبت پہلی پوزیشن ہی گناہگاراں علی ہینڈز اپ تکبیر تحریمہ اللہ اکبر مالک میں کچھ بھی نہیں تو سارے تو وڈا مت نماز دی تطبیق ہے وے کہ مجرمانہ انداز وچ بندے نے شروع کی تھی ہاتھ بن کے کھلوتا رب دے دربار دے وچ کھلوتا رانا بھی کچھ وقت تو بعد دائرہ ادب چو نکل کے دائرہ بے ادبی چاہندا استاد نے آکھیا کہ نکل ون کلاس چو لڑکا ہاتھ بن کے کھلو گیا دوبارہ آکھیا گیا پھر کھڑا رہا حد ادب چو نکل رہا ہے اگلا مرحلہ تاں ہے کہ اتھا ہی گوڑیاں بار بہ کے ہاتھ اتھے آمن آکھیا مالک میں نماز شروع کی تھی آئی تیرا ذکر سمجھ کے تیری جلالت اے وے کہ میں کھڑا بھی نہ رہ سکدا کمر دے بھال جھک کے آکھیا مالک میں اپنی قدامت دے قد تیری بارگاہ بھی جھکینا میں معافی دا طلبگار سمجھ کے معافی عطا فرما دے اتنی حیبت پھر اس حالت دے وچ بھی بندہ قائم نہ رہ سکیا حالت سجدچ پیشانی رگڑی نک رگڑیا اس دنیا دے وچ حالت ندامت فقط نک دیاں لکیراں محاورتاں استعمال ہوندیاں متھا نہیں رگڑیا ویندا آکھیا مالک جڑی ایڈی مقدس جاوے جتھے لگن والا کپڑا بھی پیر دے وچ کدی نہیں آن دیتا باویں جراب دا کپڑا 1000 گنا قیمتی ہووے او سر تے نہیں آئے گی مالک میں اے سر تیری بارگاہ دے وچ رگڑ کے پہ آکھدا سبحان ربی الاعلی کائنات دی کوئی عظیم شخصیت ہے او مالک تیری ذات ہے میں اتنا ڈر گیا ہاں کہ میں کھڑا نہیں رہ سکیا میں حالت رکوع دے اندر قائم نہیں رہ سکیا میں حالت سجدہ دے وچ استقرار نہیں پکڑ سکیا میں گوڑیاں بار بہ کے پیادا التحیات للہ والصلوات والطیبات جلالت والے لفظ آکے مالک ساریاں تعریفاں تیرے واسطے ساریاں ثناواں تیرے واسطے میں اتنا ڈریا کہ میں کھڑا بھی نہیں ہو سکدا میں لیٹ بھی نہیں سکدا میں بہ بھی نہیں سکدا مالک میں مجبور ہو گیا سکون کتھے ملے گا فرمایا سکون ملے گا
کدو مالک جدو میرے محبوب تے نماز ختم کرنے تو پہلے درود پڑے گا خوف پیرا امن دی حالت اندر بدل جائے گا آکھیا جتنوں کدی کدائیں بھی چین نہ ملے نہ کہیں جہاں میں امان ملی جو امان ملی تو کہاں ملی میرے جرم خانہ خراب کو تیری عفو بندہ نواز میں مالک اے تیرا ذکر جلالہ تعالیٰ سی جیڑا میں نہیں بچا سکیا لیکن سکون ملیا جدو میں حضور دی ذات اقدس دے درود پڑھیا معلوم ہویا وجہ سکون بھی حضور نے اللہ دا ذکر بھی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے اور اے نماز بھی مکمل طور تے حضور دا ذکر ہے جڑا ایک خیال ہوندہ نا کہ جی نماز دی حیات تے اگر غور کریے نا تے آقا علیہ السلام دے دو نام نے ایک اسم محمد صلی اللہ علیہ وسلم جڑا انسان دی فطرتی حالت ہے اس تے اسم برکات محمد تے پوری کتاب لکھی گئی چونکہ موضوع نہیں ہے احمد آپ دا آسمانی نام ہے عیسیٰ علیہ السلام جڑا آقا علیہ السلام دی سٹیج سیکٹری کر دیاں تعارف کروایا وہ اسم احمد ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد میرے بعد ایک رسول حسن انہا دنا احمد ہو سی سوال اے وے کہ حضور دا زمینی نام محمد آپ دا آسمانی نام احمد ہے اگر دنیا آلین خوشخبری دینی آئی تو وقت ضروری اے آ کہ اتھے محمد آکھیا جاوے آ عیسیٰ علیہ السلام نے احمد کیوں آکھیا اے تے آسمان بالا دے وچ حضور دا تعارف ہے مفسرین لکھ دینے چونکہ آپ دی زندگی حضرت عیسیٰ علیہ السلام دی نہ کائنات دے وچ اونا دنیا دے اصول دے مطابق ہے نہ کائنات تو وینا دنیا دے اصول دے مطابق ہے آپ والد تو بغیر کائنات اندر آئے نے بغیر موت تو اٹھا لے گئے نے گویا انہاں دی زندگی کیفیات آسمانیاں دا مرکب آئی اکثر زندگی دا حصہ آسمان دے وچ گزریا پوچھیا گیا کیڑا نبی اوسی تے عرض کی تھی کہ نبی او آئے گا جس دا نام آسمانہ دے وچ میں احمد سندا رہیا اور نماز اس سے احمد دی تطبیق کے حالت قیام الف حالت رکوع ہا حالت سجدہ میم دی گھنڈی حالت تشہد دال مالک محمد کیوں نہیں بنیا فرمایا احمد اس واسطے بنایا کہ حضور دا نام آسمانہ تے وے نماز رب واسطے پڑھ رہے ہو اے جدوں اس میں احمد بن کے ویسی تے میرا مالک ود کے قبول فرما لین گے نماز دے وچ آقا علیہ السلام دی محبت نہیں تے نماز ہے ہی نہیں ایک اسے ہور دا دین ہو سی جڑے آقدن آقا علیہ السلام دا معاذ اللہ خیال آ گیا تے یہ ہو گیا اور وہ ہو گیا صحابہ اکرام دی نماز ہور کی آئی فقط اگر نماز رب دا تصور ہے تو قرآن مجید نے ارشاد فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون نماز جڑا اللہ دا ذکر سکون دا سبب ہے خاشعون وہ تو اندر ایسی اس تو توڑا دل حیبت نہ کوسی اگرچہ ایک کیفیات ایمان دیا علامت نے لیکن اے علامات بھی تاں بنن گیا اگر حضور دی محبت دے تابع ہو کے آنے گیا صحابہ اکرام دی نماز کیسی اللہ اکبر غزوہ بدر تو بعد آقا علیہ السلام مصلی امامت تے نماز ختم ہوئی سنن نسائی نے اس روایت میں نقل فرمایا صحابہ نے پوچھا حضور دوران نماز آپ مسکرائے کیوں ہو با جماعت نماز امام دموں قبلہ رخ پچھے لا تعداد صفا اگر امام مسکراوے تے مقتدی ویکھے گا معلوم ہویا کہ صحابہ دی نماز توجہن الاللہ تعالی ولیکن جنظرو الى وجہ رسول اللہ انہ دی نیت اللہ واسطے ہون دیا ہے لیکن نگاہ و حضور دا دیدار کر دیا رہا دیا ہے یہ انہ دی نماز ہے پوچھے حضور مسکرائے کیوں وہ ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری ازاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز تیری دید کا فقط بہانہ بنی کیا نماز پڑھ دے گی اس واسطے حضور جناب مسجد نبوی دے سین دے ویسا نظر آن دے ہو اے مالک دی تطبیق ہے جیڑا مالک 700 باری ارشاد فرما سکدا نماز پڑھے آئے نماز پڑھے آئے نماز پڑھے آئے کیا وہ مالک طریقہ نہیں ارشاد فرما سکدا
200 واری ذکر فرما دے منا 500 واری دی جگہ تے طریقہ دس دے منا لیکن جتنی فقہ دی کتاباں او قدوری تو لے کے کنز تک لگے ونجو اے ابتدائی نور الازاد تو لے کے جتنی منتہی کتاباں در مختار اور فتاوی شامی تک لگے ونجو کوئی بھی قرآن مجید چو اکٹھا 5 نماز آندہ ٹائم بھی نہیں ثابت کر سکے گا رکعتاں تے بڑی دور دی گل ہے مالک حکمت کے وے جڑا 700 واری حکم فرمایا کرن دا دسیا ہی کوئی نہیں فرمایا دسیا اس واسطے نہیں کہ میرے محبوب دے درد محتاج رو جویں حضور ادا کر دین انجے ادا کرو سلو کما رأیتمونی اسلی نماز انج پڑھو جویں میں پڑھ دیاں پیاں وے دیو اگر اتنے مفسرین لکھتے ہیں بالخصوص امام ابن حجر اسقلانی کہ اگر حضور دوڑ پوانا آنا تے آکھنا حاضر الصلاۃ خدا دی قسم او دوڑ ہی ساڈے واسطے نماز بن جاوے کیونکہ حضور دی عدامت وڈا دین دا تعارف ہے کوئی نہیں اچھا پوچھے حضور مسکرائے کیوں ہو فرمایا ہویا انجے چوتھا پارا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ میں فرشتے گلے تہاڈی مدد کیتی تسا جنگ جیت گئے حضور اس وچ مسکراون والی گل تے کوئی نہیں شکرانہ تسا میدان بدر وچ ادا کر کے آئے ہو حالت نماز ہوئی تبسم دی وجہ فرمایا وجہ اے وے کہ جبریل اپنے سنگیاں سمیت آسمان تے گیا اللہ تعالیٰ نے انہوں آسمان تے اپنے مقام تے بان نہیں دیتا پوچھیا مالک کیا میں بھی معزول تے نہیں ہو گیا اپنے مرتبے تو فرشتیاں دی سربراہی میرے ذمہ اور اتنے اہم منصب کیا من اپنے منصب تو ہٹا دیتا گیا فرمایا ہٹایا نہیں ہے لیکن کدائیں کمی کوتا یہ جنہوں پورا کرن دا حکم ہے مالک کے غلطی ہوئی پوچھیا گیاس ہے مسلمانہ دی مدد واسطے مالک گیاس کے بنیا مالک جڑے ٹارگٹ عطا کیتا ہے وہ پورا کر کے آیا اے مالک دیا حکمتہ نے وہ بے خمسط آلافن وہ 5000 لشکر پہ گھلدا کیا حق اللہ جبریل دا پر سارے کافر مارن واسطے نہ کافیہ بالکل کافیہ اے 5000 کونا اے 5000 او فرشتہ جڑا ہر وقت تڑپ دا سی مالک دی بارگاہ وچ عرض کردا مالک تیری روٹین ہے 70000 صبح حضور دے در تے گلدا 70000 شامی حضور دے در تے گلدا میں پریشان اس واسطے ہاں کہ شاید ساڑے مندڑیاں دی واری ہی نہ آوے حضور دے دیدار تو محروم نہ رہ ونجیے فرمایا تو آڈی ڈیوٹی الگ کے محبوب نال پیار کر دیو تے میں حضور دا سپاہی بنا کے بدر اندر نازل فرما دے وہاں کہ جی گیا ہے جنگ جت آئے مالک جت آیا غلطی کتے فرمایا میرے محبوب کو لو اجازت لئی واپسی دی کہ مالک جو حکم سی پورا کر دیتا فرمایا ہر کم پورا کرن تو بعد لوٹ آیا کر لیکن محبوب دی بارگاہ وچ ویندیاں بھی اجازت لئی کرتے ہوندیاں بھی اجازت لئی کر اگر فرشتہ آسمان بالا دے بوئے تے روک دیتا ویندا کہ حضور دی اجازت نہیں ہے تے ساڑیاں نمازاں کتھوں تک ویسا اور وقت صرف آئے تے آپ نے اے نہیں فرمایا الان انتا معذون ان تدخل فی السماء ہون اجازت اسمان اچ وڑ ونج آپ نے صرف تبسم فرمایا شاید ابرو دا اشارہ کیتا ہوئے آکھیا بھی کوئی نہیں کہ ہون سنیہ دے ویائے نال آلے اللہ تعالیٰ نے دسیا ہے کہ میں معاف کر دیتا تے اجازت دے دیتی نہ اے آکھیا کہ اجازت ہون لگا ونج اے تبسم فرمایا حضور اے تبسم پیغام لے کے وینا لکونے فرمایا نماز تسا میری اقتداء وچ پڑھ دیو میری نماز کے وے کہ او مالک خود پیا ویکھدا فرمایا مالک سب کچھ ویکھدا لیکن پیغامبر کوئی نہیں مالک اتھو پوچھ لے مانا محبوب اجازت دے سو جبریل نو وڑن دے ماں پھر کیوں بھیجیا فرمایا کہ تو ہڈی نماز ہے رب نو وے دیو رب دی درود دی کیفیت ہے وے قد نرا تقلب وجہ کا فی السماء محبوب جدو بھی آسمان دو وے دیو میں رب پہلے تو آڑے چہرے نو ویکھ رہا ہوگا فرمایا رب دی اے بڑائی ہے کہ او میری ذات اتنا کثرت نال درود پڑھدا کہ نظر ہٹائی ہی کدی نہیں اور ایت ایسی آنکھ دیا کہ وہ دیکھنے والوں سے جدا دیکھ رہا ہے خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے ہم گناہگاروں کی نظریں ہیں سرکار کے چہرے پر سرکار کے چہرے کو خدا دیکھ رہا ہے اے نظرہ دا ملنا
بخشش دی سند ہوندی. اگر آج دنیا دا عشق مجاز دے اندر کوئی شاعر آکے کہ ادھر سے چاند تم دیکھو ادھر سے چاند ہم دیکھے, نگاہیں جو ہی ٹکرائیں ہماری عید ہو جائے, اگر انہ دی عید نگاہاں دے التفات نال ہوندی, خدا دی قسم ہے ساڑی بخشش حضور دی زیارت نال ہوندی ہے, کیونکہ اے او چہرہ ہے جتھے ساڑیاں نظرہ مالک دی ذات دے نال متصل ہو جایا کر دیا. اور آقا علیہ السلام دی زیارت آپ نے ارشاد فرمایا, حدیث مبارکہ سن سو, میں انشاءاللہ 5 سے 7 منٹہ اپنے گفتگو کلوز کر رہا. صحابہ کرام سامنے بیٹھے, آپ نے فرمایا توبہ مبارک ہوئے لمن رآنی و آمن بی, جن من ویکھیا تے وقت میرے تے ایمان لے کے آئیں, و توبہ 7 مرات, 7 مبارکہ اس بندے. حضرت عبدالرحمن, حضرت عبداللہ بن زبیر, حضرت عبداللہ بن عباس, بڑے بڑے کبار صحابہ اکرام بیٹھے, سوچ دے پہن اے 7 مبارکہ میرے حصے چاہسن. آپ نے فرمایا نہیں, تو سمن ویکھیا تے ایمان لے کے آئیو, اے 7 مبارکہ کسی اور واسطے. کہ حضور کس واسطے؟ فرمایا کہ اے انہ واسطے جنہ من ویکھیا کوئی نہیں, وآمنہ بھی وقت بھی ایمان لے کے آئین. اگر انہاں دے کو لو پوچھئے کہ تو انچائی دا کیوے تے او عرض اے کر دیں, مالک ساڑے کو لو سارا کچھ لے لے, بھی آہلی ہی و مالی ہی, گھر بھی لے لے مال بھی لے لے, لینا کے چاندے ہو؟ فرمایا کہ محبوب دے چہرے دی ایک واری زیارت عطا فرما دے, جیڑا لوگ اے دور فاصلے تے آکے آکھنگے انہوں 7 مبارکہ ارشاد. اے عید حضور تو دوری دا ضرور ہے, خیر القرون کرن تو فاصلہ ضرور ہے, لیکن آقا علیہ السلام دی ان آیات اندر کمی نہیں ہے. اے اس واسطے خیر القرون تو دور ہے کہ ساڑھے طلب اندر کمی ہے, وگرنہ حضور دا حسن والآخرت خیر لک من الاولا. اگر حضور دا حسن اور حیبت اس وقت چند کلومیٹر تک آئی تے آج وہ زمانے دی حدہ کراس کر گئی, کیونکہ آن والا لمحہ پہلے لمحے تو بہتر ہے. اور اے آقا علیہ السلام دی محبت دین ہے, اسلام ہے. انہوں نے آکے قرآن مجید سورہ حجرات وقالت الاعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا, انہوں نے کہا حضور ایماندار ہو گئے یہاں سی, فرمایا کوئی نہیں ہوئے, مسلمان ہوئے ہو. 3 مدارے جن, اسلام, ایمان, احسان, جس نے تقوی بھی آکھ دیا. طویل روایت ہے, آکھا کہ تساں ایمان آلے نہیں ہوئے. حضور کیوں نہ ہوئے؟ ایمان آلہ کون ہے؟ فرمایا الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی. جیڑا میرے محبوب دا ادب کرے سی او مومن ہے یا نہیں, میں ڈھونڈ کے تقوی اس دے دل وچ داخل فرما دیواں. اے نماز اور حضور دی اطاعت ہے. آقا علیہ السلام نال اس انداز دی والہانہ محبت ہوئے. ایک چھوٹا جا بچہ حضرت عمیر بن سعد 4 سال عمر, آقا علیہ السلام دی بارگاہ وچ اوندے گلاں سنن واسطے, تے لے کے آن والا اس دا چاچا جیڑا دلو مسلمان بھی نہیں ہے, جلاس بن سوید, آ کے لے اوندا فارمیلٹی پوری کردا, مسلماناں دھوکا دیندا منافق. آقا علیہ السلام دی بارگاہ دا ایڈا چسکا پیا اس بچے نو کہ او روز آوے. ایک دن چاچا نال نہ آیا تے آقا دی مجلس وچ آیا, اور اس بچے نے سنے آقا دی زبان دے وچوں قیامت دے سارے معاملات احوال, تڑپ گیا. جا کے چچن آکھدا کہ چچا جی جیڑا تساں او میرے نال آندے ہو نا حضور دی تقریر سنن, اج کوئی نہ ہو تے اج بڑا سوادی ٹاپک حضور دا, بڑیاں سونیاں گلاں کیتیاں. او قیامت دے اجیا منظر دسیا کہ بندہ گناہ دے نیڑے ہی نہ ونجے. تے اس نے اے بکواس کیتا کہ اگر آپ دی گفتگو ایڈی عظیم ہے تے اس نے جانور دا نام لیا, نقل کفر نباشت کہ وقت او بہتر ہے. گدے نو اس نے مخاطب کیتا تے اے صحابی آ نکا, لیکن حضور دی محبت وچ دل نکا ہوئے یا وڈا ہوئے, مالک وڈا سمجھ کے قبول فرمائے دے. نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویکھ دے, اللہ والے جے ویکھن تے دل ویکھ. آ کے حضور دی بارگاہ وچ آیا, آدھا حضور میرے چیڑی طاقت نہیں, ہاتھ نہیں اپڑیا, وگرنہ اس دی میں گردن لا کے لے آواں. کہندے بارے ایڈا غصہ بچہ اس بچپنے دے اندر, کہ میرا چاچا جلاس بن سوید آپ دے بارے بکواس کردا. کہ کی آکھدا؟ حضور آیا ہے, اس نے کلمات آکھے نے. صحابہ کرام اکٹھے ہو گئے, وہ بھی پچھو بجدہ آیا. حضور من بلایا, آکھیا آئے بچہ آئے گل کریندا, تو یہ گل کیتی
حضور واللہ میں خدا نو گواہ بنا کے آدھا میں آکھے ہی نہیں. صحابہ کو لو پوچھیا کہ کیتا جائے, آکھیا حضور بچہ اجے بلوغت دی عمر بھی نہیں ہے, ممکن ہے کسی ذاتی رنجش تو یہ جی گل پہ کرندہ ہوئے, جدو شریعت دے وچ ایدی گواہی معتبر رہی نہیں ہے تے اتنے سارے جملے تے حد نہیں جاری کرنی چاہی دی, لہٰذا اس نو درگزر کر دیو. معاملہ ختم ہویا, لیکن او چھوٹا جا دل جڑا حضور دی محبت وچ دھڑکدا پریشان ہے کہ کاش مالک او جا لمحہ عطا کرن میں کھڑا کھڑا عالم بلوغت تک پہنچا, میں قرآن تے ہاتھ رکھ کے آکا کہ حضور چاہے میرے کانے جیو جائے بھی صحیح, ذہن نا پختہ صحیح, عمر چھوٹی صحیح, لیکن تو ہاڈے وفادار تے غدار دی پہچان من 4 سال دی عمر دے اندر بھی ہے. اسے کیفیت دے وچ جبریل علیہ السلام دا نزول ہویا, پوچھا کہ پیغام ہے, آکھا قرآن مجید بنیا, اس آیت دا شان نزول اس تو علاوہ ہے ہی کوئی نہیں. یحلفون باللہ ما قالو, اے جڑا او قسم پہ چاہندا نا بھی میں کوئی نہیں آکھیا, وَلَقَدْ قَالُوا كَلِمَةَ الْكُفْرِ, اے جلاس بن سوید نے ایک کلمہ کفر بکیا ہے. سوال ہے وے مالک قرآن مجید اترے, شریعت دے حکم لے کے آوے, قرآن مجید اترے, سابقہ قومہ دیاں گلہ آ کے سناوے, قرآن مجید اترے, عمر دی خواہش دی تکمیل واسطے, مقام ابراہیم تے نوافل دی ادائیگی واسطے, اے کیا بچیاں دے جھگڑے مکان واسطے اترے آئے, کیا بچہ زد کر ونجے تے ہاں تے نا دے جواب واسطے اترے آئے. فرمایا میں ربا من کوئی وضاحت دی ضرورت نہیں ہے, جو میرا دل کردہ میں ارشاد فرماندہ, لیکن محبوب تیری محبت دا اے اجر ہے, اگر 4 سال دا بچہ بھی تیری محبت تے اڑ ویسی, میں رب ہو کے ادھی تائید وچ اپنا قرآن نازل فرما دیا. کتنے ایسے مقام ہیں فقط حضور دی محبت دے وچ آیات دا نزول ہویا. او صحابی جنہ دا واقعہ دسیا کہ وہ پریشان کہ حضور کہ اے تساں نہ ویکھا تو ہن تے میں مردہ. فرمایا کہ چاہنا, آکھیا چاہندا اے ہاں کہ حضور جنت وچ ہوو تے میں جناب دے نال ہوواں, لیکن آپ ہونا انبیاء دی پہلی صف وچ, میں مندڑا کے دیں گیٹ دے واٹ گواٹ. آپ اجے چپ آئے کہ میں کولو کوئی گل نہ کردا کہ میں تن لے کے ویسا یا کہ کرساں. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ محبوب انہن دسو من یطع اللہ ورسولہ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین, جیڑا دنیا چ ایڈی چھک کے ایڈی شدید محبت کر دن, میں محبوب دا سایہ انہاں نو جنت وچ بھی عطا فرماواں گا. اے او دین ہے جیڑا صحابہ دے ذریعے سن پہنچیا, اس دے وچ کوئی مبالغہ نہیں ہے. حضرت عبداللہ بن عمر دا پیر سہ منجے تے حضرت عبد الرحمن بن سعد کو لو پچھن بھی پیر سہ گیا کے کریے, جویں ساڈے زمانے دے وچ دیسی ٹوٹکے, عرب دے وچ بھی یہ ٹوٹکے آن. آکھیا کہ اگر پیر سہ گیا تے تو اس بندن سوچ او دا نام لے جس نال سب تو زیادہ محبت کردا. حضرت عبداللہ بن عمر نے آکھیا یا محمد آہو فانتشارت, ایک باری آکھیا او محمد مدد فرماؤ, اگلے لمحے تو پہلے پیر ٹھیک ہو چکے ہیں. یہ کیڑی نماز ہے؟ اگر نماز نہیں تو اے دین ہے, اور اے او دین ہے جڑا صحابہ نے سان دسیا. حضرت عائشہ فرما دیا, ایک عورت آکے من آکھدی اکشفی لنا قبر رسول اللہ, حضور دا مزار اقدس کھولو میں ملنا. آپ فرما دیا فکشفتہو لہا, میں حضور دا در اقدس کھولیا اس واسطے. فبکت حتی ماتت, وہ عورت اتنا رنی کہ اتھی آئی دی موت واقعہ ہو گئی. فضائل اہل بیت دے وچ اسی یہ حدیث بیان کر دیاں بار بار اور درست کر دیاں, من مات علی حب آل محمد مات شہیدن, جس نبی دی آل دی محبت وچ مرن والا شہید ہے, جڑا اس نبی دی محبت وچ مرے گا اس نو کیڑا رتبہ عطا کیتا جائے گا. خلاصہ کلام ہے کہ عہد حاضر دے وچ جو بھی فتنہ حضور دی محبت گھٹاؤن دا سبب ہوئے اس نو رد کرو. دسو کہ دین اوہی سچا جڑا صحابہ دے ذریعے ساڑھے تک پہنچیا. دعائے مالک اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی غیر مشروط محبت دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمد.